اولاد والی نے فرمایا ماں جی کتنے چلے ہو؟ مائی کہنے لگی میں سونی شکل والے کی دساں جدوں میں جوان ہوئی میری شادی ہوئی میں مکے آ گئی ساری زندگی مکے گزاری انہوں سنیا مکے کوئی جادو کرے آ گیا وے پترا میں سنیا ایڈا سونا ہے انہوں وے کہ لوگاں دے ایمان بدل جاندے نہیں وے میں سنیا پترا انہوں وے کہ ماں پتر قربان کر دے دیاں میں سنیا لوگ انہوں وے کہ اپنا ایمان بدل جاندے نہیں کہنے لگی میں سنیا ہے او دے تو لوگ جانا وار دین پترا میں سنیا ہے ایڈا میٹھا بول دے گلا گلا جی پتھرا تو کلمے پڑھا لیندا او مکے دی گلی تے مائی وڈیری سویر دی گٹھڑی بنا کے نہ تے کپڑے دی تے مکے دی گلی چ بیٹھی تے جڑا نوجوان گزردا نا ان کہندی وے پترا مائی دی گٹھڑی چکاویں او مکے دیاں او جڑ تے جاہل قوماں کوئی بڑے چھوٹے دا ادب نہیں کوئی احترام نہیں کوئی شفقت نہیں مائی کہندی وے پتر میری گٹھڑی چکاویں تے او نوجوان نہ گھوڑی پا کے نہ تے مائی وال بڑے غصے نہ ویکھ کے گزر جاندے صبح دی بیٹھی تے شام ہوگی کتے گٹھڑی نہ چکائی مائی شام ویلے سارے نو پہ کوسے تے ماکھے کتنے بیڑے ہو سویر دی بیٹھیاں تے کسے گٹھڑی نہیں چکائی مائی جدو کوس رہی نا تے مائی دی اچانک نگاہ اٹھی تے او سامنے مکے دی گلی دا موڑ تے ایک سونے جے انج کر کے موڑ مڑیا تے نے مائی دی نگاہ جدو دے چہرے تے پئی نا تے مائی پکار کے کہندی ہے وے سونیا وے اچھا وہ بولے جنوں لگدا ہے وے نہیں بھائی ہاتھ چل کے نعرہ مار کے کہو وے وے ہو سکتا کوئی نوجوان آ کے کیا سی صاحب اور کھولے گل کر گئے نہیں ممبر رسول تے بیٹھا 22 سال ہو گئے خطابت کر دیا تے 22 سالاں وچ میں ہند سے دنیا گلی گلی پھر کے ویکھی میرے کریم دے جوڑے دی خیرات ہے کہ میں ایک دو کتاب پڑھ کے نہیں میں ڈھیروں کتاباں پڑھ کے میں پھر گل کرنا جب تک پوری دلیل مکمل نہ ہو جاوے ورنہ اعتراض کرنے والے تے نبیاں تے بھی کر لیندے جے اسی انہاں دے جواب ہی دین لگے تے پھر تے جواب ہی دیندے رہیے اب پھر منزل تے نہیں پہنچا جاتا نا گرامی قدر حضرات مائی نے جدو چہرہ مصطفیٰ ویکھیا تے کہن لگی وے تسی نہیں بولے وے اچھا میں دعا کرنا تسی آمین بھی کہو تے نال سبحان اللہ بھی آکھیا جے تے نالے جملہ بھی بولیا جے یا اللہ جڑا اونچا بولے اج انہوں راتی خواب جو حضور نظری ہون سویرے جندر جاوے لوگاں نوں دسدا پھرے وے بھی بولو محبوب سارے دا سمجھ جائیے وے ہو سکتا ہے کسی نوں خیال ہے وے سونیا کتوں آ گیا رب کعبہ دی قسم ممبر رسول تے کھا کے کہنا جدی نگاہ رخ مصطفیٰ تے پہندی نا او دے لباں چ جڑا پہلا جملہ نکلدا سی او اے ہوندا سی لم ارا قبلہ ولا بعدہ مثلہ وے سونیا وے جڑا ویکھدا او دے لباں چ نکلدا ما رأیت شیئا احسن من رسول اللہ وے اچھا بولو وے یار ہاتھ چک کے نعرہ مار کے وے جڑا ویکھدا دے لباں چ نکلدا کہ ان شمس تجری فی وجہی وے جڑا ویکھدا دے لباں چ نکلدا ان وجہہ لیس بوجہ القذاب وے جڑا ویکھدا دے لباں چ نکلدا ان وجہہ مبارکن وے جڑا ویکھدا دے لباں چ نکلدا ان وجہہ برکت مصحف وے مائی مکہ دی تے سونا حجاز مقدس دا مائی بھی مصر دی تے سونا بھی مصر دا تے نام ہے او دا حضرت یوسف علیہ السلام مصر دی گلی چ گزر رہے ایڈا سونا کہ امام غزالی فرماندے نے اندھیری گلی چ گزر دے نے تے پیچھے چانن کر دے جاندے نے تے مائی وڈیری مصر دی حضرت یوسف نو ویکھیا نا تے ویکھ کے کہندی ہے وے سونیا حضرت یوسف علیہ نبی علیہ السلام قریب آ کے فرماتے ہیں جی ماں جی تے مائی کہندی ہے تو ایڈا سونا ہے تو آپ بنے کہ تینوں کسے بنایا ہے حضرت یوسف فرماتے ہیں مائی تو یوسف ویکھیا کدے بناون والا ویکھن لگا یوسف بھول جاؤ تائیوں تے حضرت یوسف تے زلیخا دی جدو شادی ہوئی نا تے حضرت
زلیخا ٹر پئی، آپ نے دامن پکڑ کے فرمایا بیٹھنے ذرا میرے قریب۔ زلیخا بیٹھی تھی، آپ نے فرمایا جدو تیرا نہیں سا خزانے لے کے میرے پیچھے پھر دی رہی ہے، تیرا ہو گیا ویکھ دی نہیں۔ زلیخا اٹھ کے پھر ٹر پئی تے اوتھے جا کے مڑ کے کہنے لگی میں سونیا تینوں کی ویکھاں، تیرا بناؤن والا ہی ویکھ بیٹھی ہاں۔ یوسف علیہ السلام نے فرمایا کہ مائی کدے تو میرا بناؤن والا ویکھے، لکھاں یوسف بول جاویں او مائی بھی مکے دی تے سونا بھی مکے دا، تے مائی کہندی ہے وے جے بولے نہیں میری مرضی دے وے، جے تسی نہ بولے تے گل ایتھے ہی رکھ لینی، میں تے پوری رات الحمدللہ ایتھے گزر جانی ہے۔ وے وے یہ نہ کہ اعتراض نہ کرے، میں گل سنا دے، میں فتح مکہ دا دیہاڑا تے میرے نبی کعبے دا طواف پہ کر دے، 10,000 صحابہ طواف کعبہ کر رہے تے کعبے دا ایک نوجوان کھلو کے پیا ویکھے، او دا نام سی فضالہ بن عمیر، انہیں ویکھیا جے رش بڑا ہے تے ہوے نہ تے محمد نو قتل نہ کر دے، انہیں رش وچ پتہ ہی نہیں چلنا کنے مارے، خنجر لے کے نا تے طواف کردا کردا جدوں میرے نبی دے قریب آیا نا تے اے اس طرح کر کے خنجر مارن لگا تے میرے نبی دی نگاہ دے چہرے تے پے گئی، تے جے چہرے تے پے جے میرے نبی دی نگاہ، اے بھی گل سنا دیواں۔ مکے دی گلی تے ابو جہل دا پتر اکرمہ ادھروں آ رہا تے ادھروں میرے آقا جا رہے تھے، ادھروں اکرمہ دی نگاہ اٹھی تے ادھروں میرے نبی دی نگاہ اٹھی، اکھاں جدوں ہوئیاں نا چار تے اکرمہ دا دل تے آ گیا، نگاہ پئی میرے نبی دی دے چہرے تے، نوجوان جڑے ویلے اکرمہ دے اندر نبی دا عشق آ گیا، مکے دیا گلیاں جو دوڑ دا نالے لوگاں نوں کہندا رستہ چھڑ دے ہو، لوگ کہندے اکرمہ کیوں پیا دوڑنا، کہن لگا ابا جاندی واری کہہ گیا سی پترا مرنو مر جائی، تیرے تے کدھر محمدی نظر نہ پہ جائے، اج میرے تے محمدی نظر پہ گئی ہے، ٹریا ٹریا بت خانے آیا، اپنے بت دے قدم پھڑ کے کہنے لگا میرے ربا مینوں بچا لے، میرے تے محمدی نظر پہ گئی ہے، میرے نبی دا نام سنیا، خود زمین تے ڈگے دو ٹکڑے ہو گیا، خود وچ آواز آئی ہن کون بچاوے، ہن تے محمدی نظر پہ گئی ہے، ٹریا ٹریا دریا دے کنارے آیا، کہنے لگا محمد مر جاواں گا، تیرا کلمہ نہیں پڑھاں گا، انہیں دریا وچ چھلانگ ماری، دریا دیاں لہراں چکے باہر سٹیا، انہیں دوسری چھلانگ ماری، دریا دیاں لہراں چکے باہر سٹیا، انہیں تیسری چھلانگ ماری، دریا دیاں لہراں چکے باہر سٹیا، دریا ول ویکھ کے کہن لگا مینوں ماردا کیوں نہیں، لہراں چ آواز آئی تینوں کون مارے، تیرے تے محمدی نظر پہ گئی ہے، تے جنہ تے محمدی نظر پہ جائے او تے مردے ہی نہیں، قبراں چ وی جوندے ہی رہندے۔ شریف تے کدے گئے نہیں، شرک پور شریف تے کدے تسی گئے نہیں، کہلے والا شریف تے کدے گئے نہیں، چورا شریف جی وہ کوئی مردے نے کری شریف صاحب گولڑے دا تاجدار حضرت پیر مہر علی شاہ گولڑوی چشتی سویرے سویرے تسبیح پڑھ دے نا مارننگ واک پہ کر دے فجر تو بعد گولڑے تے ریلوے اسٹیشن تے تے انگریز دا دور حکومت سی، ایک انگریز نے بندوق لے کے شکار کرن نکلیا، انگریز نے پہلی بار تسبیح دیکھی تے تسبیح پکڑ کے تے کہندا بابا جی ایک ہی ہے، آپ دی بندوق کو اشارہ کر کے فرماتے ہیں ایک ہی ہے، انگریز کہتا ہے میرا ہتھیار ہے، پیر مہر علی شاہ صاحب فرماتے ہیں اے میرا ہتھیار ہے، وہ کہنے لگے نکی جی تسبیح اتنا کی کر دے ہو، بابا جی فرماتے ہیں تسی اتنا کی کر دے ہو، انگریز کہنے لگا میں کر کے وکھا دینا،
اور سامنے درخت تے پرندہ چہچہا رہا. انگریز نے جڑے ویلے نشانہ لے کے گولی چلائی، گولی پرندے دے سینے چ جا لگی، پرندہ پھڑ پڑا کے زمین تے ڈگ کے مر گیا. انگریز کہن لگا بابا جی میں اے دے نال اے کرنا. آپ تسبیح پڑھدے پڑھدے مردہ پرندے دے کول گئے، پرندے نو تسبیح لگائی، پرندہ اڑ کے جا کے درخت تے بیٹھ گیا. فرمایا میں اے دے نال اے کرنا. رسالت، نعرہ حیدری، عظمت و شان مصطفیٰ، شان اولیاء، شان اولیاء. محمد دی نگاہ والے جاندے جاندے ٹھوکر مار کے مردہ زندہ کر جاندے نے. لا يموتون ولكن ينتقلون من دار الفناء الى دار البقاء. کون کہتا ہے کہ مومن مر گئے؟ قید سے چھوٹے وہ اپنے گھر گئے. دریا دی لہروں چ آواز آئی، ہن تینوں کون مارے؟ ہن تے محمد دی نگاہ پہ گئی ہے. نوجوانوں کو فضالہ بن عمیر نے جدو خنجر ایک اس طرح کیتا نہ تے میرے نبی دی نگاہ دے چہرے تے پہ گئی. قاری شبیر صاحب میں کیڑا رنگ دیواں؟ خدمت خلق فاؤنڈیشن والے اکھ وچ پا کے تکیا سو، میرے دل دے کر گیا 100 ٹکڑے. ان کی آنکھوں کی مستیاں مت پوچھ، میں کدے ڈوب جاتے ہیں. او دے ہاتھ وچ کوئی تلوار بھی نہیں، پر خالی جاندہ وار بھی نہیں. میرے نبی دی نگاہ جدوں فضالہ بن عمیر دے چہرے تے پئی تے خنجر گر گیا تے جسم کپ کپا رہا. سید عالم مسکرا کے فرماتے نے فضالہ پتر کدھر؟ خوف زدہ ہو گیا، کہنے لگا جی میں تے اللہ نہ پیا کردا سا، میں لبیک اللہم لبیک تلبیہ پہ پڑھتا سا. میرے کریم مسکرا کے فرمایا میں نبی ہاں. تے نبی نہ جھوٹ نہیں بولی تا نبی ہوندا ہی ہوے جڑا بیٹھا فرش تے ہوے تے گل عرش تو پار دی سنا دے. اتنا فرما کے نہ میرے نبی نے اپنا ید اللہ والا ہاتھ فضالہ دے سینے تے رکھیا. چاہیے والا والے او دے ہاتھ رب اپنے ہاتھ آکھے ہوے کافر جڑا واکھے آکھے. میرے نبی جدو فضالہ دے سینے تے ہاتھ رکھیا نا تے اس طرح ہاتھ پھیرے میرے نبی دے سینے تے. حضرت میاں شیر ربانی میاں شیر محمد شرف پوری رحمت اللہ علیہ اثر دی نماز پڑھ کے مصلی تے بیٹھے تے آپ دا مرید بابا ایک نا اپنا پتر لے کے آیا، کہنے لگا بابا جی اب میرے پتر دا نام فتح محمد ہے، حافظ قرآن نے تے نماز نہیں پڑھدا، نو سمجھاؤ. میاں شیر ربانی فرماتے ہیں فتح محمد پتر نماز کیوں نہیں پڑھدا؟ کہتا بابا جی میرا نا نماز وچ دل نہیں لگدا، میرا پتہ نہیں لگتا. بولو تے صحیح پر سبحان اللہ. جے دل لگدا ہوے تے جویں محفل تے آئے ہوئے جس ویلے سیتے نماز فجر پڑھن وی آؤ. مفتی احمد یار خنیمی گجراتی رحمۃ اللہ علیہ فرماتے ہیں جدوں میں دورہ حدیث کا نواز بریلی شریف گیا تے حضرت محدث کچھوچ بھی رحمۃ اللہ علیہ آپ فرماتے ہیں میں اپنے بچپن چ انہوں نے پوچھا بابا جی میں نماز پڑھنا مینوں مزہ نہیں آتا. فرماتے ہیں پڑھدا ہے نا اس کے لیے پڑھنا پر مزہ نہیں آتا. تے محدث کچھوچ بھی فرماتے ہیں تینوں تے پھر ڈبل ثواب ہوندا ہے. حضور وہ کیویں؟ فرمایا جنوں نماز چ مزہ ہوندا وہ تے مزہ لین لئی پڑھدا، تینوں مزہ نہیں آتا پھر بھی پڑھی جانا، تو تے رب لئی پڑھنا ہے. سبحان اللہ. بڑے لوگاں دیاں گلاں وڈی ہوندیاں. بابا کہنے لگا فتح محمد نماز نہیں پڑھتے، نو سمجھاؤ. فرمایا کیوں نہیں پڑھدا؟ کہندا بابا جی میرا نا نماز چ دل نہیں لگدا. میاں شیر ربانی نے اپنی شہادت دی انگلیوں تے دل دے مقام دے رکھی. فرمان لگے جا دل لگیا کرے، جا دل لگیا کرے گا پھر انج دل لگیا انج دل لگیا. اثر دی نیت کر کے کھلوندا مغربی ہو جاندی ہے، عشاء دی نیت کر کے کھلوندا فجر ہو جاندی ہے. او دل دے سینے تے ولی نے انگلی رکھی ہے، او دا کی حال ہویا ہوگا کدے سینے تے ہاتھ کملی والے رکھ دیتا ہے. فضالہ کہندا انج لگا کفر نکل گیا، ایمان مر گیا. قدم پھڑ کے کہنے لگا سونیا کلمہ پڑھا. میرے نبی نے کلمہ پڑھایا. فضالہ کلمہ پڑھ کے کعبے چوں نکلے. علماء فرماتے ہیں کعبے دے سامنے گلی ہے، اس
गली च एक औरत दा मकान है, उस औरत दा फुजाला दीवाना है। सादा दिन उन्हें वेखन वाउन से गली दे चक्कर लगांदा है। अज फुजाला कलमा पढ़ के निकले आओ, सामने भी औरत आ रही, फुजाला निगाह झुका के गुजर गया। औरत कहने लगी मैं फुजाला अगे वेखन नूं तरस जा रहा है, अज वेखदा ही नहीं, निगाह झुका के फरमान लगे नी बीबी जा जाओ, तेनू की वेखाओ मैं मोहम्मद वे। नारे तकबीर, नारे रिसालत, नारे हैदरी, अज़मतो शान मुस्तफा, सैयदी मुर्शदी, सैयदी मुर्शदी। गुलाम है, गुलाम है, गुलाम ये रसूल में जो हो ना इसके मुस्तफा। नारे रिसालत, जिंदाबाद जिंदाबाद। समझ आई बोले सुभान सुभान तर्जमा करवा के देवा। जी मैं सारी गल की तर्जमा हजरत मियां मुहम्मद बख्श रहमतुल्लाह अलैह को। मैं कह रहा सा वे बोल गए हो वे, मैं अर्ज किया जे ना बोलोगे तो गल इत्थे ही रह जानी है वे। आर पे गड़ी रहमतुल्लाह अलैह फरमाते हैं काले कुंडल जुल्फ़े महीने चाल चले उन केड़ा अख नले अख मिला मुहम्मद ते लुट खड़िया दिल मेरा। मेरी सारी तकरीर एक पासे ते मेरा आ जुमला एक पासे। कारी शबीर साहब ते लामा साहब जदों ओदे बददुआ मुख ते ओदियां बलैल जुल्फां बिखरदियां ना, नहीं समझे बददुआ दा मैं ना चढ़दे दिन दी कसम है। कितना सोहना सुहाना वेला हुंदा जदों दिन चढ़दा हुंदा ते बलैल दा मतलब है काली रात जदों छा जावे। बलैल इदा सजा हुण समझो जदों ओदे बददुआ मुख ते ओदियां बलैल जुल्फां बिखरदियां ना ते विखण वाल नूं इंज लगदा जिवें रब दे काबे ते काला मिलाफ चढ़ाया है। आ काले कुंडल जुल्फ माही दे ते झाल झले हुण केड़ा अख नाल अख मिला मुहम्मद लुट खड़िया दिल मेरा। तो मैं अर्ज कर रहा सा माई ने जदों वेख्या ते माई कहंदी है वे सारे बोलो वे उन्हों जमाले मुस्तफा नजरी आवे जड़ा बोले वे सोनिया मेरे आगे टुरे टुरे माई दे करीब आके ना ते हुजूर फरमाते ने जी मां जी जी, फिर बोलियो जी। ए ओने कहना जेड़ा घर अम्मी नूं अम्मी जी कहंदा है। बाबा जी हुण ते जीआं नूं जी कहंदे ने हैना, अम्मी नूं ते जी कहंदा रिवाज ही मुक गया ना, अब्बू नूं ते जी कहंदे ही नहीं ना। मामा रोंदियां ते बाप कुरलाउंदे। मैं तुहाडी गल नहीं कर रहा, उन्हां दी गल कर रहा कि जिन्हां दी मामा रोंदियां आके कहंदियां आसी साहब, पीर साहब, मौलवी साहब, कारी साहब, अल्लामा साहब मैनू तवीज़ लिख दिओ, मेरा पुत्र मैनू बुलाउंदा नहीं। नौजवानों अज मामा रोंदियां ते बाप कुरलाउंदे। अद्धी रात वेले पुत्र घर आवे ते बाप पुछ लवे ना कित्थों आया। अज दे पुत्र इंज घोरी पा के बाप वाल वेखदे ने कि बाप बेचारा अगली रात पुछदा नहीं कित्थों आया। इस घर को आग लगी घर के चिराग से। अज ते मां बुलावे ना पुत्र गल सुन ते पुत्र कहंदे ने अम्मा चुप कर, तेनों नहीं पता। वो जड़ी मां ने तेनों बोलना सिखाया अज उन्हें पता ही नहीं। अज मामा नूं बोलन नहीं देंदे, छिड़का मार दे माज़अल्लाह मामा नूं।
اور جب ماں دی قدر پوچھنی کسی اس کو پوچھ جی ماں ٹر گئی عید دن گزرے سارا دن سفید کپڑے پا کے نویں لوگ خوشیاں عیدیاں پہ مناتے تھے تو جنہ دیا ماما ٹر گئی نو قبرستان جا کے ماما دیا قبراں تے بیٹھ کے پھر روندے سے پوچھ کے سے اس کو جی ماں ٹر گئی ہے چند دن پہلے میرے کو ایک بڑے بزرگ جے بابا جی بیٹھے تھے میں پوچھا بابا جی زندگی کیویں دی گزری تے بابا جی کہنے لگے آسی صاحب اپنی تے غربت جی گزر گئی دکھاں جی گزر گئی پر شکر ہے پتر جوان ہوئے تھے کوئی یورپ چلا گیا کوئی امریکہ چلا گیا تے رب نے کوٹھیاں بھی دے دیتی ہیں تے کاراں بھی دے دیتی ہیں اللہ دا بڑا فضل ہو گیا تے دکھ تے غربت ساری بھول گئی میں پوچھا بابا جی کو دل دی حسرت ہوئے تے بابا جی کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں رب دے بڑے کرم ہو گئے تے میں ویکھیا تے بابے دی اکھے چ موٹے موٹے پتھر میں پوچھا بابا جی روندے کیوں تے کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کردا کدے ہن ماں ہوئے نا کدے ہن ماں ہوئے جڑی ماں نو ہو کر کے بلاندے نا نوجوانوں میرے سیالکوٹ دی تاریخ دی بہت بڑے خطیب گزرے نے انہاں دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ آپ اپنی تقریر فرما دے ہوں گے سن کہ جب میں جلسے تے تقریر کر جانا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ لیں میرے نام دے نام لوگ القابات لکھ دیں خطیب پاکستان مقرر شورا لسان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی دامت برکاتہم العالیہ فرما دے لوگ میرا ایڈا لمبا نام لکھ دیں پر میرے کلیجے ٹھنڈ نہیں پھیلتی پر جب میں ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاؤں تے میرے جوان پتر ستے ہوندے تے میری وڈیری جی ماں جاگدی ہوندی میں تو عرض کیتا ہے میں 22 سال ہو گئے ممبر ختم نبوت رسول عربی دیاں نہ تھا پڑھ دے آج میں تو ہاڑے چاہیے والے آیا رات کل میں کسی اور شہر میں چسان صبح میں کسی اور شہر چونے پرسوں میں کسی اور شہر میں نے 22 سال گزر گئے دنیا دے ہر خطے میں گاؤں گاؤں تے گلی گلی پھر دیاں میں روزانہ اپنے گھر رات دے مختلف وقت وچ گھر جانا نوجوانوں میں رات دے 2:30 بجے رات دے مائی وڈیری نو گلی چ دروازے چ بیٹھا ویکھیا تے میں رک گیا تے میں پوچھیا ماں جی رات نو اس ویلے گلی چ کیوں بیٹھے ہو تے مائی مینوں کہن لگی حافظ جی او منڈا جے کام تو نہیں نہ آیا کام تو نہیں آیا وہ منڈا کام تو نہیں آیا تے ماں نو نیند نہیں آ رہی تو بستر دے آرام بھی نہیں آ رہی گلی وچ دروازے چ رات دے 2:30 بجے بیٹھی جلسہ سنن آئے نا اب ہن گھر جاؤ کہ نہ ویکھو ماما جاگ دی ہوں انہاں نوں نہیں سکون ہوندا مولانا یوسف سیالکوٹی فرماتے میں ادھی رات ویلے گھر جانا تے پتر سوتے ہوندے تے ماں جاگ دی ہوندی تے میں جا کے دروازے تے ہاتھ ہی رکھنا ادھر میری ماں کی آواز آتی ہے میں جوزبا آ گیا تسی نہیں سمجھے باہر لوگ حضرت صاحب کہتے ہیں حضور کہتے ہیں ہاتھ چوم دے باہر لوگ نعرے لگا دے تے علامہ صاحب تے حضور تے حضرت صاحب تے مفتی صاحب کہتے ہیں پر وہ گھر چ جڑی ان پڑھ تے سادی جی پینڈو جی ماں ہے نا انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں ہوندا انہوں یوسفہ کہنا بھی نہیں ہوندا بس ادھی رات میں کہہ دیئے بے جوس با وے آگے ہیں فرما دے سن ادھی رات میں لکھولے کیڑے پیار نہ جوس با کہہ دیئے کلے جے ٹھنڈ پا دے دیئے تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب پٹ صاحب ملک صاحب چودری صاحب کہنے والے زمانے چن لکھاں بھی ہون پر وہ جڑا تینو پاپو تے مٹھو کیا کہ تیری ماں بلا دی ہے نا یہ ماں ٹر گئی نا پھر رات نو سرانے چ سر دے کے رویا کرے گا کوئی اونج بلاوے جی میں امی بلاندی سی پر اونج کون بلاوے جی میں ماں بلاندی اونج کون بلاوے ماں ورگا کوئی ہوئے تے ماں ورگا بلاوے عارف کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں ماما والے ماما والے ماما دے فریاد لے
جی اما جی جی اما جی ایڈا میٹھا میرا کریم بولیا کہ مائی دے باری باری تے قربان ہو کے جاوے آج ہی گٹھڑی چکایو اس طرح کر کے نا میرے نبی نے گٹھڑی کے نہیں سبحان اللہ اپنے سر تے رکھ کے تے میرے کریم نے فرمایا اما جی کتھے جانا تے مائی کہنے لگی نہیں جی نہیں تسی مجھے چکا دیو جی میں ٹر جاواں گی ہس کے میرے کریم نے فرمایا اما جی ایسا کدے راج نہیں چھڑیا سی دوڑ چھڑ کے آنے کتھے جانا مائی کہنے لگی یا مکے دے قریب ہی میرے پیکیاں دا گاؤں تے اوتھے چلی ہن سرکار اگے کہ تے مائی نہ میرے نبی دے پیچھے پیچھے نالے ٹردی آوے تے نالے سونے دی ٹور ویکھدی آوے کیڑا رنگ دیواں یار قد سروجے ویکھ لوے تے دل وچ پیا شرماوے چال کے جدرو ٹردا جاوے چاننی کردا جاوے راہ وچ مٹھیاں مٹھیاں گلاں شروع ہو گئیاں تے نبی پاک فرماتے نے اما جی کتھے چلے ہو قاری شبیر صاحب مائی تے جی میں مائی نو کدے کسے پوچھیا ہی نہیں اج سونے پوچھیا تے مائی تے ہو گئی شروع او حدیث پاک کے چاہندا نا مدینے دی ایک پاگل مائی جی دا دماغی توازن بگڑ گیا مسجد نبی دے دروازے تے کھلو کے نا تے میرے نبی ول وی ویکھے تے اندر ابو بکر صدیق عمر فاروق عثمان غنی حضرت بلال طلحہ زبیر بڑے بڑے ملکاں دے مفت آ کے بیٹھے بڑے بڑے وزیر تے مشیر آ کے ملکاں دے بیٹھے ہوئے تے مائی پاگل مسجد نبی دے دروازے تے کھلو کے نا تے میرے نبی نال جی اشارے بھی کرے سرکار باہر آئے اس مائی نے میرے نبی دا دامن پکڑ لیا سارے ویکھدے رہ گئے وزیر مشیر بیٹھے میرے نبی دا مائی نے دامن پکڑیا تے لے کے مدینے دی گلیاں چ پھری جاوے تے گلاں سنائی جاوے تے میرے نبی اودے کولوں ہاتھ نہیں چھڑایا رات ہو گئی اندھیرا چھا گیا مائی مدینے دے چوک چ کھلو کے گلاں کری جاوے جدوں گلاں مک گئیاں مائی تھک گئی نیند آ گئی تے مائی آپ ہی میرے نبی دا ہاتھ چھوڑ کے ٹر پئی تے نبی پاک پکار کے فرماتے نے اما جی کل بھی گل سنانی ہوے نا تے مدینے دی جڑی گلی چ بلاؤ گے محمد اسے گلی چ آ جائے گا جنہاں دی کوئی نہ سنے انہاں دی میرا ہی نبی سندا ہے میرے نبی فرمایا اما جی کتھے چلے ہو تے مائی تے ہو گئی شروع مائی نو تے اینی جویں کدے کسے پوچھیا ہی نہیں اولاد والی نے فرمایا اما جی کتھے چلے ہو مائی کہن لگی میں سونی شکل والے کی دساں جدوں میں جوان ہوئی میری شادی ہوئی میں مکے آ گئی ساری زندگی مکے گزاری ہن سنیا مکے کے جادو کرے آ گیا وے پترا میں سنیا ایڈا سونا ہے اونوں ویکھ کے لوکاں دے ایمان بدل جاندے نے وے میں سنیا پترا اونوں ویکھ کے ماواں پتر قربان کر دیندیاں نے نہ سنیا لوگ اونوں ویکھ کے اپنا ایمان بدل جاندے نے کہن لگی میں سنیا ہے او دے تم لوگ جانا وار دین پترا میں سنیا ہوئے ایڈا میٹھا بول دے گلاں گلاں چ پتھراں تو کلمے پڑھا لیندا مائی کہن لگی میں ڈردی پیکے ٹر چلی میں سنیا جڑا دے متھے لگ جادا ایمان بدل جاندا ہے کہن لگی بڈھے بارے ایمان کیویں بدل لواں اپنے پتاں نوں کیویں چھڑ دیواں پیو دادے دا مذہب کیویں چھڑ دیواں میں مکہ چھڑ کے ٹر چلی ادھر مائی دا پنڈ آیا میرے نبی کٹھڑی رکھ کے ٹر پے مائی دیاں کانجے تھرو آ گئے کہن لگی وے سونے جاندی وار مائی دی گل سنی جاؤ مڑ کے فرمایا جی اما جی کہن لگی وے کسے چنگی ماں دا پتر لگنا وے کسے چنگے باپ دی اولاد لگنا وے کسے چنگے خاندان دا لگنا تے پترا تے ماں دی نصیحت سنی جاؤ اس جادوگر دے متھے نہ لگ جائے او دے آنکھیں لگ کے کتنے اپنی ماں نہ چھڑ دے ہوئی تے کسے چنگے باپ دی اولاد او دے آنکھیں لگ کے اپنا باپ نہ چھڑ دے ہوئی او دے آنکھیں لگ کے اپنا دین نہ چھڑ دے ہوئی میرے نبی مسکرا کے ٹری جا رہے مائی کہن لگی وے سونے وے جاندی واری دس جاؤ کدے ویکھن نوں جی کرے کتھے آواں
मुड़ के फरमाया अम्मा जी मक्के आ जाया जे नाई कहन लगी वे जांदियां दस जा वे हुंदे कौन मुड़ के फरमाया अम्मा जिदे तो डरदे मक्का छड़िया असी ओही मुहम्मद होने नारे तकबीर नारे नारे ताकीर नारे हैदरी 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 ना बोलती है हक मोहम्मद या मोहम्मद और दिया ना बोलती है हक मोहम्मद या मोहम्मद माई कहन लगी वे सोनिया ओ तू है फरमाया बाजी ओ मैं ही हां ते माई कहन लगी वे सोनिया फिर मुड़ो वापस आ मेरे नबी वापस आए ते माई कहंदी गठड़ी चुक दे जिथे चलिया मैनू नाल ले जा मेरे नबी गठड़ी चुक के आगे कहते माई कलमा पढ़ दी मुड़न मेरे नबी दे नाल ही मक्के वापस आ गई अल्लाह ने अपने महबूब ने बना के जदा भेजा लक़द कान लकुम फी रसूलिल्लाह उस्वतुन हसना फरमाया मेरे महबूब नबी दा हर लम्हा तुहाडे वास्ते नमूना मेरी मिल्लत दे नौजवानों मैं तुहानू सारी तकरीर दा निचोड़ बस अर्ज करना चाहना हर नौजवान चाहता मैं सोना हो जावां गोरा हो जावां मैं चाहिए वाला दी गली च गुजरा ते लोग कहने मुंडा बड़ा सोना है चेहरे ते फेशियल करा के क्रीम लगा के पॉलिश करा के सोना ते गोरा बनना चाहते पर मिंबर ते बैठ के मिंबर वाले दी कसम उठा के कहना तो लखा रुपए अपने चेहरे ते लगा देनो होरे कोई ना वेखे अपने चेहरे ते मुस्तफा दा रंग चढ़ा तेनो कोई ना वेखे मुहम्मद दा रब वेखे ही वेखे तो चेहरे ते रंग नबी दा चढ़ा सही सरदार ने आख्या सी ओ सैयां बच गईयां सजना जो तेरे दर गईयां जो मुड़ियां सरदार सजन तो थकिया जोगियां रहियां दिल दिल पर नु दे दइए ते कर छड़िए नजराना फिर ऐसे उस दे होके रहिए जाने कुल जमाना बस हुजूर दे इंज दे हो जो कि तुहानू दसना ना पवे मैं आशिक रसूल हां तुहानू वेख के लोकी आखन ए आशिक रसूल है नबी शेर रब्बानी दे कोल आप दा मुरीद आया ते कहन लगा बाबा जी लोग नाम ना चौधरी लिखदे ने ते मैं भी ते चौधरी किनु कहंदे ने आपने फरमाया पुत्र चौधरी दो होंदे ने हजूर केड़े फरमाया जिदे कोल मुरब्बे होन ओ चौधरी हुंदा है फरमाया जिदे कोल माल डंगर वाल होवे ओ भी चौधरी हुंदा डेरेदार होवे चौधरी हुंदा नौकर चाकर वालो गड्डी छड्डी ठीक होवे ते पुत्र ओ कोठी छोटी ठीक होवे बैंक बैलेंस होवे तो चौधरी कहंदे ने ते हुजूर दूसरा चौधरी केड़ा हुंदा है फरमाया पुत्र मुरब्बियां वाला चौधरी मर जाए चौधर मुक जांदी है मुहम्मद दा कम्मी बन के मर जाए कब्र च भी चौधर जिउंदी रहेगी आसी पैगाम मेरे नबी दा मेरे नबी ने ओ जेड़े खुद साख्ता उच्चे सन उन्हां नु हौसले माणियां दे बतावे पिया ते आजजी तगड़ियां नु सिखावे पिया क्या सीरत मेरे नबी दी ग़ज़वा बदर इस्लाम ते कुफर दी पहली जंग यौमुल फुरकान फर्क करने वाला दिन अबू जाल 1000 पहलवान लेके बदर के मैदान च आ गया ते मेरे नबी 313 फकीर लेके आ गए वो जेड़े मक्के चो आए ना वो सिर तो लेके पैरों तक लोहे दे लिबास च लदे हुए 1000 ते आ जेड़े मदीने फकीर टुरे ना किसी ने चादर दी बुकल मारी है ते किसी को सिर्फ तहमद है मक्के तो आ रहे ना शराब ते कबाब ते नशे च आ रहे थे आ जेड़े मदीने हो गए ना इन्हां 17वां रोजा रखिया है ओ जेड़े मक्के वालों आ रहे ना किसी दे हाथ च तलवार है किसी दे हाथ च नेज़ा है किसी ने ढाल ते किसी ने भाला पकड़े ते ओ जेड़े मदीने टुरे ना ओ मदीने खजूर दियां टुटियां टहनियां लेके टुर पे जदों बदर दे मैदान च एक लश्कर उधर ते एक इधर ते मेरे नबी ने दोवां पासे जदों मंजर दा तकाबुल कीता ना ते वेखे उधर 1000 ते इधर 313 उधर सारे चौधरी ते इधर सारे मोहम्मद दे फकीर कौन है दिवाली रो पे सजदे च सिर रखिया पढ़ा जेड़ी सुभान अल्लाह तुसां हुण आखी ने दा मतलब हुंदा सी सब बस करो ते मैं ते जे शुरू हो रहा
ہاتھ جڑا نہیں نہ چکدا کیا سہارا کراؤ نال دا بندہ چاہ کے بولو سبحان اللہ اولاد والی سجدے تے رو کے عرض کیتی یا اللہ میں کڈیا تے ڈر کے 313 بنا کے لگے آیا میں پتھر گا کے 313 بنا کے لگے آیا میں مارا کھا کے 313 بنا کے لگے آیا عرض کیتی یا اللہ اج 313 مر گئے قیامت تک تیرا نام لینے والا کوئی نہیں آوے گا اس درد نال میرے نبی روئے میرے نبی دی کملی مبارک قدیاں تو ڈگے پئی حضرت صدیق اکبر نے آ کے جفا مارے عرض کیتی سونے رونا او ویکھ اللہ دی مدد آ گئی ٹھنڈی جی ہوا چلی میرے نبی فرما کون ہے آواز آئی میکائیل فرشتہ آیا 1000 فرشتہ لے کے آیا ٹھنڈی جی ہوا چلی میرے نبی فرما کون ہے عرض کی تھی اسرافیل 3000 فرشتہ لے کے آیا ٹھنڈی جی ہوا چلی میرے نبی فرما کون ہے آواز آئی جبرائیل 5000 فرشتہ لے کے آیا ٹھنڈی جی ہوا چلی فرما کون ہے آواز اسرائیل ملک الموت آیا اٹھ کے میرے نبی نے فرمایا تو کدھر آیا تو تے جانا لینا نے عرض کردہ کملی والے باقی ادھر آئے نے میں ادھر آیا تیرے تے غلاماں دے ویڑے جدوں آیا سلام علیکم طبتم فادخلوها خالدین تیرے غلاماں دے ویڑے تے سلامیاں دین آیا کراں گا ویڑے اجاڑن تیرے دشمناں دے آواں گا ہن بدر دا میدان ہے ادھی رات دا ویلا ہے ابو جہل دا خیمہ ہے تے ابو جہل دے خیمے جو دا بچپن دا یار بیٹھا ہے جہدا نام ہے اخنس بن شریک لنگوٹیا جڑا ہوئے نا انسان دی عظمت نو دو بندے نہیں مانتے ایک بیوی تے ایک بچپن دا یار ہے نا سارا زمانہ انسان دے نعرے پہ ہمارے بچپن دا یار نہیں مانتا وہ کہندا مینوں پتہ تیرا ہے نا بیوی بھی جلدی نہیں مانتی وہ کہندی ہے مینوں پتہ تیرا ہے نا بیوی تے یار انسان دی عظمت نہیں ماندے واہ کملی والے پھر میں تیرے کردار دی عظمت تو صدقے جاواں چائی والا والے جس دن میرے نبی نے نبوت دا اعلان کیتا نا عورتاں وچوں جنہیں سب تو پہلے میرے نبی دی عظمت نو من کے کلمہ پڑھیا او میری تے تیری اماں حضرت اماں خدیجہ الکبریٰ نبی دی بیوی ہے تے مرداں چ جنہیں سب تو پہلے کلمہ پڑھیا بچپن دا یار ابو بکر صدیق ہے ایک نبی دے کردار دی عظمت ہے پہلا کلمہ بیوی تے یار نے پڑھیا آئے میرے نبی دیا او اخنس بن شریک ابو جہل دا بچپن دا یار ابو جہل نو بچپن تو جاندا ہے بدر دے میدان چ رات نو ادھی رات ویلے خیمے چ بیٹھ کے کہنے لگا سویرے تیری تے محمد دی جنگ لشکر سامنے بیٹھا کہنے لگا اس ویلے خیمے چ یا تو ہے تے یا میں ماں تیسری رب دی ذات اخنس بن شریک کہنے لگا میں تینوں بچپن تو جاننا تو میرا یار ہے تے میں تے تو بچپن تو محمد نو بھی جان رہے ہیں کہنے لگا دشمنی اپنی جگہ کائنات کے اندر تیرے نال ود کے محمد دا دشمن کوئی نہیں مینوں سچی دسی تیرا محمد دے بارے خیال کی ہے اور جنوں کملی والے دا امتی ہون تے نال تے میرے جملے تے سبحان اللہ بولے پر پہلے سن کے بچپن دا یار خیمے چ بیٹھ کے ادھی رات ویلے میدان بدر وچ جنگ دے مقام تے پوچھدا ہے ابو جہل نو تیرا محمد دے بارے خیال کی ہے ابو جہل نے ایک باری سجے ایک باری کھبے سارے ویکھ کے کہنے لگا اس ویلے خیمے چ یا تو ہے یا میں ماں تیسری رب دی ذات ہے کہنے لگا جے مینوں کو پوچھے نا میرا محمد دے بارے خیال کی ہے تے میرا آئی خیال ہے کہ میں چھوٹا محمد سچا اس نبی دے کردار دی عظمت تو صدقے جاواں سب تو بڑا دشمن ابو جہل میرے نبی نے فرمایا ایک موسیٰ دی امت واسطے فرعون سی فرمایا ابو جہل میری امت واسطے فرعون ہے اتنا بڑا کافر پر میرے نبی دی کردار دی عظمت دیکھو میری ملت دے نوجوانوں جڑا سب تو بڑا نبی دا دشمن ہے انہوں بھی نبی دے کردار دے وچ کدھر عیب نظر ہی نہیں آیا کہنے لگا میں ہی جھوٹا محمد سچا
اسی تے سچ بول کے قرآن تے ہاتھ رکھ کے کہیے نا میں سچ بولے تے کسی دی مرضی کو یقین کرے یا نہ کرے، تیرا میرا نبی وہ سچا ہے جدو میرا نبی بولدا ہے نا تے پتھر بھی درخت بھی جانور بھی بول کے کہندے نے جی تساں سچ ہی فرمایا۔ ایڈا صادق ہے میرا نبی جڑا نہ لگ جائے کوئی صدیق بن جاندا ہے، کوئی صدیقہ بن جاندی ہے۔